الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ یا اللہ سی بڑے گناہ کار بڑے خطا کار، اللہ سڈے سارے دے گناہ نو معاف فرما۔ یا اللہ صغیرہ نے کبیرہ نے جانے انجانے اندر اللہ ہوئے نے گناہ اپنی رحمت دے نال معاف فرما۔ یا الہ العالمین اپنی رحمت دے نال ساڈے سارے دے گناہ معاف فرما۔ اللہ نکے نکے معصوم بچے سفید والا والے ہاتھ اٹھا کے بیٹھے نے، اللہ سارے دیاں دعاواں قبول فرما۔ یا اللہ میری ماواں بہناں بھی اپنے ہاتھ اٹھا کے بیٹھیاں نے، تیرے کولوں منگ رہیاں نے، اللہ اپنی رحمت دے نال، اللہ اپنی رحمت اپنی برکتاں دا نزول فرما۔ یا اللہ ساڈے سارے دے گناہ معاف فرما۔ اے میرے اللہ تیرے سامنے ہاتھ چکے نے، اللہ جتنے بھی مسلمان فوت ہو چکے نے اللہ سبنا نو معاف فرما۔ اللہ جی بابا جی آدم تو لے کر کے اللہ جتنے بھی مسلمان فوت ہو گئے اللہ سبنا نو معاف فرما۔ اے میرے اللہ جتنے بھی توحید والے اللہ اس دنیا تو فوت ہو چکے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا۔ اے میرے اللہ جتنے بھی علماء اللہ اس دنیا تو جا چکے نے اللہ سبنا نو معاف فرما۔ یا اللہ جتنے بھی علماء عالم اس دنیا تو فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا۔ اللہ ساڈے حافظ عبدالعلیم یزدانی صاحب دے درجات بلند فرما۔ یا اللہ اور بھی جتنے بھی شیوخ اللہ اساتذہ اس دنیا تو فوت ہو گئے نے اللہ سارے دے درجات بلند فرما۔ اے میرے اللہ جو اولاداں والے نے اللہ انہاں دی اولاداں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک فرما۔ اللہ جنہاں نو اولاداں نہیں دتیاں مولا نیک تے صالح اولاد نصیب فرما۔ اللہ جس میری ماں بہن دی اللہ اولاد تو گود خالی مولا نیک تے صالح اولاد نصیب فرما۔ اے میرے اللہ جنہاں نو بیٹیاں ہی بیٹیاں دتیاں نے مولا نیک بیٹے بھی عطا فرما۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما، مصیبت زدہ دیاں مصیبتاں دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ اے میرے اللہ میرے سمیت جنہ دے ماں باپ اس دنیا تو فوت ہو چکے اللہ کروٹ جنت اندر جگہ عطا فرما۔ اللہ میرے پائی حبیب الرحمان اللہ اس نے بھی دعا واسطے کہ اللہ اس دے ماں باپ نو بھی معاف فرما، اللہ اس دے کاروبار رزق اندر برکت عطا فرما، اللہ میرے پائی خرم صاحب دے رزق مال جان اندر برکت عطا فرما۔ اللہ اور بھی جتنے ساتھی بیٹھے نے اللہ سارے دے رزق اندر برکت عطا فرما۔ اللہ رزق والی پریشانیاں دور فرما، اللہ رزق حلال نصیب فرما، اللہ رزق حلال کثیر تعداد اندر نصیب فرما۔ اے میرے اللہ حرام دے لقمیاں تو محفوظ فرما، اے میرے اللہ حرام دے لقمیاں تو محفوظ فرما۔ اے میرے اللہ زندگی ایمان والی موت ایمان والی نصیب فرما، اللہ زندگی ایمان والی موت ایمان والی نصیب فرما۔ اے میرے اللہ فتنیاں دا دور ہے وے اللہ سانو سارے انو فتنیاں تو محفوظ فرما، اللہ فتنیاں تو محفوظ فرما۔ اے میرے اللہ آپس اندر پیار محبت نصیب فرما، اللہ آپس دے اندر بھائی چارہ نصیب فرما۔ اے میرے اللہ جویں تیرے گھر دے اندر کٹھے بیٹھے ہاں اللہ بیت اللہ تے بھی کٹھے فرما، اللہ دنیا دے چکراں تو نکال کے بیت اللہ دے چکر نصیب فرما، اللہ صفا مروہ دی سائی نصیب فرما، اللہ زمزم دا پانی پینا نصیب فرما۔ اے میرے اللہ زمزم دا پانی رج رج کے پین دیاں توفیقاں عطا فرما۔ اللہ سڈے کولو اسباب کوئی نہیں، اللہ انہا پیسہ دولت کوئی نہیں، پر تیرے خزانے وچ کمی کوئی نہیں، اللہ سانو سارے انو اللہ حاجت عمرہ نصیب فرما۔
اللہ سارے نو اپنے گھر دی زیارت نصیب فرما اللہ روزہ رسول تے حاضری نصیب فرما اللہ سونے نبی دی مسجد نبوی دے اندر ریاض الجنہ والی جگہ تے اللہ سانو سارے نو نمازاں پڑھن دی توفیق عطا فرما اے میرے اللہ قیامت والے دن سونے نبی دے توزے کوثر دا پانی نصیب فرما اللہ سونے نبی دے توزے کوثر دا پانی نصیب فرما یا اللہ جتنے بھی ساڈے پیارے عزیز و اقارب رشتہ دار اللہ کئی جواناں دے پائی جوان پائی فوت ہو گئے اللہ سبنا نو معاف فرما اللہ جدو اسی بھی اس دنیا تو جائیے اللہ زبان تے کلمہ نصیب فرما اللہ آخری وقت لا الہ الا اللہ نصیب فرما اے میرے اللہ آخری وقت زبان تے کلمہ نصیب فرما اللہ تیرے سامنے ہاتھ پھیلائے نے اللہ جو نہیں منگ سکے اللہ بن منگے ہی عطا فرما اللہ جو نہیں منگ سکے اللہ بن منگے ہی عطا فرما اللہ اس پروگرام دے برکت تو اللہ سانو نیک عمل کرن دی توفیق عطا فرما اللہ قاری صاحب نے جڑے 7 گناہ دسے اللہ انہاں تو بچنے دی توفیق عطا فرما اے میرے اللہ بھائی سلمان فاروقی صاحب نے جڑے وعدے تواڈے اللہ گنائے نے اللہ تسی اپنے وعدیاں دے اندر سچے ہو اللہ سانو ذکر و اذکار کرنے والا بنا اللہ سانو شکر کرنے والا بنا اللہ نا شکری تو محفوظ فرما اے میرے اللہ آج دے اس پروگرام نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما سبحانک ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.